کھلو نا ایتھے۔ ہاں جی۔ تینوں سنیہا پتہ نہیں پہنچیا یا نہیں، لیکن تینوں ہن میں سمجھا چھڈاں تے ایتھوں ہن نہیں لنگھنا۔ کیوں؟ کی ایتھے کی سرنگ پوری پئی ہے دھماکے والی، خودکش دھماکے والی؟ اے تیرے پیو دی تھار نہیں، اے میری اپنی تھار۔ اے تیرے وی پیو دی کوئی نہیں، اے میرے وی پیو دی کوئی نہیں۔ مڑ جتنا تک ایہدا فیصلہ نہیں ہوندا، توں ایتھوں نہیں لنگھنا۔ تے جتن تائیں فیصلہ نہیں ہوندا، توں مینوں روکن والا کون ہوندا؟ او نہ میں تیری زندگی دا فیصلہ کر چھڈاں۔ اے اللہ دے ہتھ ہے، تیرے وس نہیں ہے۔ اگر تیرے ورگیاں دے ہتھ ہوندا نا، تاں ہن تائیں دنیا مکا چھڈی ہوندی یار۔ بس میں تینوں اک جیہڑے خدا نوں پتہ، خدا نوں کوئی سمجھدے ہی نہیں، خود خدا بنے ودے ہو۔ توبہ کر۔ توبہ کر۔ لیکن تیری توبہ نہ میں کرا چھڈاں۔ بس کیتی کر۔ چاچا ہے نا، تے اس حساب وچ رہو، بہتر ہے۔ او نہ ہوئے کہ میں رشتے وی بھل جاواں تے تینوں وی بھل جاواں۔ نہ توں میرے چاچا سمجھیا تے نہ تینوں میں بھتریا سمجھی کھڑا۔ او میں تیرے نال کی کر چھڈیا ہے؟ ایویں ویلا فضول جیہڑا راہ ڈک کے، تینوں پتہ ہے کسے دا راہ ڈکن دا کی جرم ہوندا ہے؟ اے رولا مکا، ٹھیک ہے؟ نہیں، تینوں پتہ ہے کسے دا راہ ڈکن دا کی مطلب ہوندا ہے؟ یا کی پرچہ ہوندا ہے، کی دفعہ لگدا ہے؟ او توں اپنے نا وکالت تے نا مان کرنا۔ تے اے نہیں ہوندا۔ جدوں بندے پھڑ پون چتو، جدوں وی پھڑ پون نا، کسے گل توں ہردے نو۔ میں تے نہیں او سمجھاون دی کوشش کر رہیا، سمجھ آئی ہے نا کہ میرا راہ روکے، اے ڈکیتی دا وی پرچہ ہو سکدا ہے، ہور وی اک دو دفعے ہے نا۔ او توں 101 دفعے کرا چھڈ۔ تے میری گل سن، مینوں کسے دا پیو وی نہیں راہ توں ڈک سکدا جتن تائیں عدالت وچ فیصلہ جیندے حق وچ نہ ہووے۔ اے جتنا تیرا حق ہے، اتنا بعد وچ، بعد وچ۔ اینوں چھڈ دے۔ فیصلے بعد وچ ہوندے نے۔ اینوں چھڈ دے، پر پچھاں ہو کے گل کر۔ توں وی کجھ نہ ہوش نال ہو۔ ہوش نال۔ جدوں جتن تائیں فیصلہ ہی نہیں ہویا، تیرا کم کی بندا میرے اگوں آونا یا میرے نال ٹکر؟ تے چنگا کیتا ہے، اتنی جند میرے چ ہے، اتنی جرات میرے چ ہے، تے ہن لنگھ کے وکھاویں، تینوں میں دسیساں۔ میں لنگھنا ہی، جو دل کری او چا کری۔ انج ہے بے جتنے معاملات خراب کرسیں نا، اتنے ہی تیرے خلاف اتھے عدالت تے مسئلے پیدا ہوسن۔ اے میں تینوں دس چھڈاں۔ پیو سڈیساں جدوں ہن لگیاں توں۔ چلو، ایویں سمجھ آئی لا پیو میں تیرا بن جانے۔ چلو، تینوں میں وکھیساں گیا۔ اسی کوئی چتو نہیں، تے نہ اساں ونگاں پائی ہوئیاں۔ تینوں میں ویکھساں، ایڈا توں بندہ کھڑو تو دالا۔ ایڈا توں سلو سگول بنیا کھوتا ہے، کمزور نہ ہووے تاں۔ اے ہن فیصلہ موقع راہسی۔ جتنا حیا کیتا، اتنا سر تے چڑھے نے۔ میں آہنا بھئی چلو حیا بھرم وچ رہ جاوی آ تے چنگا، لیکن اے تے چاچا ہو کے نا تے سرے ہی چڑھدا جاندا۔ مینوں مکاون دی گل کردا پیا، ختم کرن دی گل کردا پیا۔ ہاں۔ اوقات توں ودھ کے گلاں۔ کی ہوئے، کیوں کھپدا پیا ہے؟ آ بد سرا جیڑا ہے، چاچا میرا، راہ ڈک کھلوتا ہے اج۔ خبردار، ہاں، خبردار، ایتھوں نہ لنگھنا اج توں بعد۔ میں آکھیا، توں کون ہوندا مینوں ڈکن والا؟ آکھے، بس جتن تائیں فیصلہ نہیں ہوندا، ایتھوں نہ لنگھنا۔ میں آکھیا، جتن تائیں فیصلہ نہیں نہ ہوندا، اتن تائیں تے میں لنگھ سکدا۔ فیصلے توں بعد جیندے حق فیصلہ ہو گیا، دوآ ادوں نہ لنگھسی گیا۔ مینوں تاں مشیر چاچے تیرے دی سمجھ نہیں آندی، جان بوجھ کے لڑائی بنائی رکھدا، جان بوجھ کے۔ پتہ نہیں اس نوں کی مسئلہ ہے ساڈے نال۔ بھئی جدوں میں تیرے نال کوئی کیتی نہیں ہے، اے مشترکہ رقبہ پیا ہویا ہے، فیصلہ ہو جاسی۔ جے میری کاشا بندی ہے تے میں ڈھی جاسی گئی، نہیں بندی تے میں کو تھبا مارن دی کوئی ضرورت ہے؟ میں اللہ پاک سارا کجھ دتا ہویا۔ او آہندا ہے کہ آ مشیر میرے نال کرے بدتمیزی، تے میں اگاں جا کے ساریاں نوں دساں بھئی میرے بھتریے میرے نال آہ کار کیتی۔ نہیں، اے ہن بحث ہونی نہیں اتھے۔ اتھے گلاں ہوسن گئیاں بھئی اے جی میں راہ توں روکی کھلوتا ہے۔ اور اگلی گل سنو، ایندا وی ایہو راہ نہیں۔ جے اے بھوئیں میرے حق وچ ہو گئی نا، اے اتھوں جھگی پٹ کے ہی جاسی گیا۔ ہن میں وی نہیں چھڈیا۔ اگر اے پیار سلوک نال رہندا، میرے نال صحیح گل بات کردا، اس توں بعد میں اینوں لنگھن ٹپن دیواں ہاں۔ ہن جو رویہ او اپنائی کھلوتا ہے نا، ہن میں بھائی سدھی گل ہے، اینوں اتھوں ٹپن ہی کوئی نہیں دیونا۔ صحیح ہے، مڑ حق وی انجے ہی بندا ہے، جیڑی کار ساڈے نال کیتی کھلوتا ہے۔ بدتمیزی تے بے حیائی، تماش بینی بنائی ہوئی ہے اس۔ حد ای مک گئی۔ چلو پریشان نہ ہو تے میں تینوں چاہ بنا کے دینی آں۔ کائی نہیں لوڑ یار چاہ دی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ احمد شیر وکیل دا ایہہ گھر ہے؟ ہاں جی۔ ہاں جی، حکم کرو جی۔ ایدے ہو رہا ہے باہر۔ نہیں، نہیں، میں کھلوتی ہاں، میں حکم کرو جی۔ تہاڈا بڑا نام سنیا ہے۔ ناں تاں جی اللہ دا ہے جی، اسی تاں حقیر جیہا انسان ہاں۔ وکالت وچ وی تے ویسے وی مطلب کہ تسی بڑے اچھے انسان ہو اور تسی غریباں مسکیناں دی مدد وی کردے ہو۔ بس جی، جو کوئی روزی روٹی لبھ جاوے، او آپ ہی کھا لئی دی اے تے اگاں مڑ کوشش کریندی اے جتنی اگاں پہنچا دتی جاوے۔ تے میں وی ایتھے سپورٹ واسطے ہی آئی ہاں، کیونکہ حکم کرو، کی راشن پانی چاہیدا؟ ہاں جی، کچھ راشن چاہیدا ہے تے کچھ جیہڑا ہے پیسے ہو جاون تاں مہربانی ہوسی۔ تے توں میری گل سن، اتنا جھک کے کیوں آندی پئی ایں؟ مڑ انج ہی ہوندا ہے، جیہڑا سفید پوش بندہ ہوندا ہے نا، اونوں منگن لگیاں منہ ڈنگا ہوندا ہے ڈھیر سارا، تے ہوندا ہے جھاکا۔ کوئی نہیں، پریشان نہ ہووو، تہاں راشن پانی میں چوا دینا دکان توں۔ ہاں جی، تے باقی اپنا ہتھ ہمیشہ ساڈے سر تے رکھیا، کیونکہ امی ابو ہین کوئی نہ۔ اچھا، اچھا۔ تے کتھوں ہو؟ اک میرا بھائی ہے تے اک میں ہاں، بھوآنے چوں ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے ماضی حالات کچھ ٹھیک کوئی نہیں، مطلب حالات کافی خراب ہن۔ ٹھیک ہے، توں پریشان نہ ہو۔ اگے بھرا دی نوکری لگی ہوئی آ، گارڈ دی، تے انہاں کڈھ دتا، جواب دے دتا۔ ہاں۔ تے ہن او گھر ہی ہے بس۔ ہن جتنی دیر اوندی نوکری نہیں لگدی، اتنی دیر تاں مڑ کوئی نہیں جی، خیر ہوئے انشاءاللہ، میں تہانوں مہینے ہو سکے تاں اوندی کوئی نوکری لگ جاوے تاں ساڈے چلو۔ حالات انج دے نو، اج نوکری بندے ڈگریاں حاصل کر کے تے بیٹھے ہوئے نو۔ کوئی ریڑھی لائی ودا تے کوئی درزیاں والا تے کوئی کیویں تے کوئی کیویں۔ نوکریاں والا تے کھاتا ہی چھڈ دیو نا، اس ساڈے ملک وچ جنہاں تے نوکریاں ہن، او وی شودے پرائیویٹ ہوندے جاندے۔ آ ہن دس، آ ساڈے نال جیہڑا سکول آ حیدر والا، ہاں۔ اے سرکاری سکول آ، ہن پرائیویٹ ہو گیا، ماسٹر شودے گھر بہہ گئے ہن اٹھ کے۔ ہاں۔ تے اے سلسلہ چلدا چلو پیا۔ آ مشیر، اس نوں کچھ پیسے دے چا تے راشن میں دے دینی اس نوں اندروں ہی۔ تے نہیں، توں گھر والا سامان نہ دے، تے میں اینوں اتھوں کریانے والی دکان توں میں چا کے دینا۔ چلو ٹھیک ہے۔ تسی آ جاؤ۔ مہربانی، thank you so مچ۔ اچھا جی۔ ٹھیک ہو گیا۔ میرا گھر والا شودا کیڈا چنگا ہے، کتنی غریباں دی مدد کریندا ہے۔ پرائے بندے عزت کریندے نے تے اپنے جیہڑے نے، انہاں نوں تاں ایں ساڑ پٹدا پیا، پتہ نہیں انہاں دا کی نقصان کر چھڈیا اس۔ میرا پوترو، اتنی ٹھڈ اے تے آ مولیاں نہ اتنیاں کھادیاں۔ میری ماں، مینوں کجھ وی نہیں ہوندا۔ ویسے چنگی ہوندیاں، صبح صبح کھاویں دی کھویویں نا۔ اے وڈیاں دا آکھن بھئی اے چنگی ہوندی، معدہ مودا ٹھیک رہندا، تے توں الٹا منع پئی کردی ایں۔ شے بنیا ودا ہے۔ کی ہویا نے؟ توں وی 24 گھنٹے آیا نا، یا گنگلو پھدیا ہویا تے یا مولیاں پھدیاں ہوئیاں۔ اچھا، تیرا وی نہیں۔ ہن کی بنیا کی ہے؟ کی بننا؟ او امن شیر جی نوں نلی پوجنی نہ آندی، او وی اساں گلاں کریندا۔ توں وی وڈا سارا، ہن تاں میرے جیڈا قد ہے۔ ہیں، تے توں او پتریر نہیں ڈکیندا پیا۔ تے میں ہن جا کے ٹوک چھوڑاں۔ ٹوک چھڈا، آئی آئی تے تیری گل ہوئی۔ تے ہن ہویا کی؟ اوئے زمین ساڈی ہے۔ کوئی توں وی اس کا، میں کل مر جاواں۔ پتہ نہیں کتنی زندگی دے، ہر شے تیری ہے، اے وچ میرا کی پیا ہے؟ ہر شے میری ہے، بارہ میں توں کسے دا سر نہیں وڈھیندا، نہ لڑیندا۔ بس چھریاں پھس سکنا، تینوں اے کوئی نہیں پتا۔ اے کیا؟ میرے تو میں بڑی ہے۔ میرا پیو، تہاڈے معاملات نے، تسی خود مکاؤ، ٹھیک ہے نا؟ توں جڈو ہے، توں ساری زندگی جڈو رہنا۔ میں اتھوں تہاڈے لڑائیاں چ نہیں کھپیندا، آپے مکاؤ جائے تہاڈا رولا۔ میں تے سر دے جاندا، پتہ نہیں توں کس تے ہویا ہے۔ پتہ نہیں کی اے، چھوہر جدوں ہی بیٹھا ہوندا، اودوں ہی کھپا لگ جانا۔ اللہ، کھپے لگ جانا۔ اے تیرا وگڑیا ہویا۔ تے چنگا ہے میرا وگڑیا ہویا، نہیں کوئی وی ساڈے توں سر پڑیندے کسے دے جا کے۔ او ویکھو سک بندیاں ہی بندیاں جے ہے نہیں، تے او مینوں گلاں پیا کریندا۔ تے توں نہ اودے او جگہ ساڈی، رستے چ نہ، او جگہ ساڈی ہے۔ اجے تو جگہ دا رولا کوئی نہیں مکیا۔ تے جگہ ساڈی، او سر تے کوئی نہیں چا لجاونی، تھاں ہی پئی ہے، جدوں رولا مک گیا، اودا پتہ لگ گیا۔ ایہہ گل، میں گھروں کمزور ہاں، میں گھروں مریندا پیا۔ گھروں مریندا۔ اگر میں گھروں ٹھیک ہوندا نا، تو انہاں دی جرات ہی نہ۔ میرا تو ساڈی زمین تے قبضہ کر جاوے۔ تیری گل اے وا بھئی چھوہر جا کے وکھی پوے، او اگے وکیل ہے۔ میرے چھوہر نوں پھدا چھڈے، میں کیویں ہونا؟ وکیل منہ چوں آ کڈھدا ہے؟ نہیں۔ اوندے 20 ہتھ ہن۔ 20 ہتھ ہن۔ بھئی ساڈے تو کوئی نہیں ہتھ۔ اے وڈے کلے لڑیندے نے، وڈے دل لڑیندے نے۔ اے چتو ہے، اے ساری زندگی چتو ہی رہنا۔ او تیرا بھتریا ہے نا، توں اودا چاچا ہے، توں اودا سر پاڑ چھڈ۔ چلو میں کر لیساں، میں اینوں ٹکر لیساں، میں ایں ٹکرساں جیویں کیڑا ٹکردا ہے۔ ٹکرو سو جا کے۔ کوئی نہیں سا۔ توں اینوں گوڈے نال باہی رکھو۔ تے بیٹھے ہاں، مریندا تیرا پتر، تیرے پتر نوں زخم ہوندے پئے۔ اک میرا پتر ہے، میں انہاں دے ہتھ مرواؤں کوئی نہیں۔ میں اونوں وی ٹکر کے آؤنا، جدوں اودوں ہٹ کے آؤنا، میں تینوں وی چا پنجنا تے چھوہر نوں وی چا پنجنا۔ پنج چھڈی نا۔ باہر آلا توں نہیں ساتھ مار کھا ہوندی۔ تیری صلاح وی جا کے انہاں دے سر پاڑ چھڈ گیا۔ جا انہاں نال جا کے لڑائیاں لڑیے، ساتوں نہیں لڑیندیاں لڑائیاں انہاں نال۔ تے میتھے کو باہر ہے، او جگہ تے نہ بیٹھی ہوئی، گھر نہ سنبھالے ہویا۔ جگہ او تینوں او وی پا دتی، او وی تینوں پکی کر دتی۔ ایتھے کدی نہ کدی آ جانی ہے۔ تے ایتھے تیری ای معلوم ہوندا پیا، ساری ملکیت تیری ہے۔ ملکیت تیری۔ اونج تاں میرے نال لڑے تاں آندی ہے، سارا کجھ میرا ہے۔ تے چنگا کرینی آ نا، وی میرا ہی ہے نا۔ ہلا، اے جے میں کلیاں کرنا تے تیرے پتر دا وی خرچہ چاہے، تیرا وی۔ جو بکواس نہ کر۔ جدوں ویکھ صاحب وی فیصلہ کیدے حق چ آندا پتہ لگ جاسی۔ ہن اس توں پہلے جا کے انہاں دے سر نہیں فیصلہ۔ مینوں تے اے وی کوئی نہیں پتہ بھئی تسی دوویں اوندے نال نہ رلے ہوئے ہو۔ اسی تاں کوئی نہیں رلے، نہ تیرے نال تے نہ تیرے بھتریے۔ گلاں ہی تے نظر آندا پیا۔ تیرے توں وی اسی دور رہنے تے تیرے رشتے داراں توں وی دور رہنے آں۔ رشتے داراں توں وی دور رہنے آں۔ تے مڑ چپ کر کے صبر کر کے گزارا کرو۔ ایہو لڑائیاں لڑنیاں نہیں نا۔ دل میرا ایہو آندا وی میں پتر لے کے کتے سائیڈ تے ہو جاواں۔ ٹھیک ہے نا؟ توں پتر مروا چھڈنا، ہور کجھ نہیں کرنا۔ لکھ دی لعنت ای۔ ہور کجھ وی نہ۔ پتر مروا چھڈنا۔ جا کے میرا پتر بکھی پوے ساریاں دے۔ چلو میں کلا اوندے بکھی پونا تے مڑ میں مری کے گھر آئے تے مڑ تاں تینوں ٹھڈ پئی جاسی نا۔ تے تینوں حوصلہ نہیں ہوندا۔ تے چتر چتر نہ کر، تے تیرا جی نہ جان ہے جسے چوں، تے نہ اوندے جان ہے۔ دوویں تسی باہر جاؤ۔ نہ، میں آپے لڑ جان ہے ہی کوئی نہیں، تیرے چ جان ہے، توں پنگے لو نہ لو، اساں کوئی نہیں۔ چپ وی کرو۔ کل نوں گواہیاں چ لوڑ بنی تے مڑ وی انہاں دے پچھے لگ جاویں۔ انہاں دی آلو گواہیاں چ شہادتاں چ دیویں۔ مینوں انہاں نے ایہہ گل کیتی اے، تساں انہاں نال کوئی وی گل کیتی نا، تے کوئی فیصلہ انہاں دے حق وچ وی کر سکدے نے، ٹھیک ہے نا؟ توں جان جان کے زمین ہتھوں گواؤں ہے۔ جج ایڈا پاگل نہیں ہوندا۔ ہاں، فیصلہ تول تول کے کریندا۔ جدوں توں انجے پنگے لونا تے مڑ کوئی نہیں سو تینوں وی کاش۔ تینوں تے کھاندے پئے، تینوں تے کھاندے پئے۔ کجھ تاں ہویا نا، اک واری تاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، فون استعمال کردا بیٹھا۔ ہاں جی۔ کی کڈھدا پیا فون وچوں؟ کجھ نہیں، بس فیس بک چلائی بیٹھا ہاں۔ فیس بک چلائی بیٹھا۔ فیس بک وچوں کی نکلدا پیا مانگا؟ کجھ نہیں باجی، ایویں ملک دے حالات ویہندا بیٹھا ہاں، پوسٹاں پڑھ پڑھ کے۔ ملک دے حالات تاں مانگا بہوں زیادہ خراب ہن۔ غریب ہے تاں وی، امیر ہے تاں وی۔ تے باقی او تینوں دسیا نا بھئی میں اودے او احمد شیر وکیل دے گھر جانا ہے۔ ہاں جی۔ اودے میں گئی ہاں، انہاں بڑا اچھا رسپانس دتا ہے مینوں۔ اچھا، ماشاءاللہ۔ تے کوئی میری جاب دے بارے وی کوئی او وی کیتی ہے گل۔ میں کہیا میرا بھائی ہے، اس پہلے جاب کردا تے اونوں انہاں کڈھ دتا۔ تے او اس ٹائم ویہلا ہے تے ماشاءاللہ پڑھیا لکھیا وی ہے، کمی وی کوئی نہیں کسے چیز دی۔ بس اے ہے کہ ماضی حالات کوئی نہیں صحیح۔ مڑ انہاں مینوں راشن لے دتا ای۔ اچھا۔ تے 10 اک ہزار روپیہ دتا نے، جیندے چوں پنج او دینا نا چاچے سردارے دا، او دتا ہے جا کے۔ تے 5000 کول لئی بیٹھے، باقی راشن وی تقریباً مہینے دا لے کے دتا اینے۔ تے انہاں نوں میں اک ہور گل وی کیتی آ، میں کہیا اسی دو ہی بہن بھائی آں، امی ابو کوئی نہیں ہن۔ تے جتنی دیر میرے بھرا دی نوکری نہیں نہ لگدی، جی۔ اپنا جیہڑا ہتھ ہے تہاڈا، او ساڈے سر تے ہمیشہ رکھیا ہے۔ اس دی بیوی وی بڑی اچھی آ، او وی بڑا اچھا، او تاں کجھ ڈھیر ہی اچھا۔ ماشاءاللہ، انہاں دی تعریف وی سنی آئی نا۔ ہاں جی۔ تے میرے خیال ہے زیادہ تعریف توں ودھ کے نکلن اچھے۔ اتنا تاں پہلی واری کوئی وی نہیں سپورٹ کردا جتنا انہاں کیتا ہے، ماشاءاللہ۔ نہیں، بہت اچھی ہے، بہت اچھے ہن دوویں ہی میاں بیوی۔ تے باقی ایہہ ہے کہ ہن مینوں دس بھئی تینوں کی پکا کے دیواں اج؟ جنی ٹھنڈ ہے، میرا خیال ہے توں سوئی تاں بریانی دی پھانی ہے۔ نہیں، تسی نا فی الحال کجھ وی نہ کرو، تسی ٹھنڈ توں آئے ہو، تسی بہہ کے سکون کرو بسترے چ۔ تے میں، تسی ہائی نا روٹی رکھ کے میرے دل دے بہوں وڈے وڈے ارمان ہن اپنے بھرا واسطے۔ میرے بھرا دی اللہ پاک زندگی کرے۔ میں تیری ماں وی ہاں، پیو وی ہاں، بھرا وی ہاں، بہن وی ہاں، سارے رشتے ہن او۔ بس باجی، تہاڈا میرے سر تے رہنا ہتھ، تے مینوں کسے چیز دی کوئی کمی وی نہیں ہے۔ میں اپنے بھرا دے نال ہمیشہ ہاں۔ میں تاں اپنے بھرا دی ستیاں پیاں وی خیر منگدی رہندی ہاں کہ اللہ پاک میرے بھرا نوں کجھ وی نہ کرے۔ بس دعا کرو میری کہ نہیں کوئی جاب لگدی ہے نا، تے میں تہانوں گھروں باہر نکلن ہی نہیں دینا میں بالکل وی۔ کوئی کم نہیں تہانوں میں کرن دینا۔ انشاءاللہ تیری جاب لگ جاسی۔ میں ہو سکدا ہے کل مڑ جاواں تیری جاب واسطے انہاں کول، کیونکہ ہن راشن تاں انہاں پورے مہینے دا لے کے دتا ہے، سپورٹ وی میری۔ کل تہاڈے۔ نہیں، نہیں، میں وگ جاساں، توں سکون ماری مار، بہوں ٹھڈ اے۔ تے مڑ جتنی دیر تیری نوکری نہیں لگدی، میں تے بھجنا اے۔ چل ٹھیک ہے۔ ہاں، میں وگ جاساں، توں بہو، میں تیرے واسطے سوہنی جہی چاہ بنا کے لے آؤندی۔ ہاں جی، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لگ گیا؟ میں تاں جی تہاڈے والی جاؤں ہاں۔ خیریت آ؟ کم۔ پیسے پوسے دی ضرورت ہے؟ نہیں، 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 پیسے نہیں۔ اچھا، راشن پانی چاہیدا ای تے اوتھے اسے دکان تے میری گل کرا دیا ہے، او تہانوں مل جاسی۔ راشن دا کافی زیادہ تسی پچھلی واری وی لے کے دتا۔ تے او ہالے اونج ہی پیا، اسی دو بہن بھرا ای تاں کھاون والے آں۔ تے ہور کوئی گل کرنی آ تہاڈے نال۔ اچھا، حکم کرو۔ میں جانا کچہریاں تے لیٹ ہوندی پئی ہے مینوں۔ او نا، گل تاں میں ایہہ کرنی ہائی کہ مینوں نا تہاڈے نال پہلی نظر وچ ہی نا پیار ہو گیا۔ کی؟ ہاں جی، اگے وی میں دماغ ٹھیک ہے تہاڈا؟ ہوش حواس میری پوری گل تے سن لو۔ اگے وی میں تہاڈے جیہڑا ہے نا، آفس وغیرہ جاندی رہندی ہاں، میں تہانوں ویکھ کے آ جانا، لیکن ہمت نہ ہوندی کہ تہانوں میں اپنے دل دی گل دساں۔ اے بی بی، تیرا پیشہ ہے بندے نوں ویکھ کے تے اوندے مگر لگ جاونا، یا اے کوئی ٹارگٹ ہے؟ الحمدللہ، میرا پیشہ نہیں ہے۔ مینوں بس تسی بڑے ٹائم توں پسند ہو۔ اچھا۔ اور انھی تاں نہیں ہوئی ہو، جب کہ تینوں چنگی طرح پتہ ہووے گھر میری بیوی بیٹھی ہوئی ہے۔ تے کی ہویا؟ اکھیں نال ویکھ کے توں آئی ہے۔ کی ہویا؟ گھر بیوی ہے تے کی ہے؟ بندے نوں پیار تاں ہو جاندا ہے نا۔ فضول گلاں دا میرے کول نہ ٹائم ہے، نہ وقت ہے، نہ اپنا ٹائم ضائع کر تے نہ میرا ضائع کر، ٹھیک ہے نا؟ اے میری سمجھ وچ بالکل تہاڈی اے گل نہیں آ رہی بھئی تسی پتہ نہیں کیویں ہمت کر کے اے میرے اگوں اے تسی اے گل کردے پئے ہو۔ دو دو وی تے لئی ودے ہوندے آ نا۔ لعنت کرو جی، دو دو۔ میں اگر بیوی نال خوش نہیں ہاں، میں چار چوں نال نکاح کر لواں، او اک الگ میٹر ہے۔ لیکن اسی میاں بیوی جدوں خوش ہاں اک دوئے نال، اک دوئے نال پیار کردے ہاں، تے ضرور میں اپنی زندگی دے وچ زہر گھولنا ہے۔ میں اپنے نا، مینوں پتہ ہے۔ کی تینوں پتہ ہے؟ یک طرفی محبت۔ جیہڑا بندہ اگ چا لاؤ جی محبت نوں تے یک طرفی نوں تے فلان ہو گیا۔ تہاڈے ولوں مینوں امید تاں اچھے دی آ، لیکن ہن سمجھ وچ آیا ہے کہ شاید میں میری گل سن، میری گل سن، چنگی بھلی پڑھی لکھی تے سمجھدار تے شعور والی عورت لگدی پئی ہے، لیکن کوئی اگر تہاڈے نال چنگا کرے نا، میری گل سن لا، کوئی تہاڈے نال اگر چنگا کرے نا، تے اوندے نک تے نہیں لڑیندا۔ ایں نہ لڑو بھئی اگلا برباد ہو کے رہ جاوے۔ اوندے چنگے نوں ہمیشہ یاد رکھنا چاہیدا، اونوں بھلنا نہیں چاہیدا۔ برباد نہیں کرنا چاہندی، بس میں اپنے دل دا اظہار کرنا چاہندی ہاں۔ او میں کر لیا ہے۔ ویکھ بی بی، میں تیری عزت کیتی آ، تے حد توں زیادہ کیتی آ۔ انہاں تلاں چوں تیل کوئی نوں نکلنا، کوئی ہور بوہا کھڑکا۔ ہور بڑے کچہریاں چ وکیل وی ہے نہیں تے دفتر وی انہاں دے، سارا کوئی تے۔ حد ہو گئی ہے بھائی۔ میں کی سوچ کے آئی ہاں تے میرے نال ہو کی گیا ہے؟ میں تے ایہی سوچ کے آئی ہاں کہ شاید اونوں اچھا لگے اور او میری گل من جاسی۔ اور نہیں، او تے آہندا پیا انہاں تلاں چوں تل کوئی نہیں نکلنا، لیکن میں تے ایندے نال محبت کردی ہاں، یک طرفی سہی، محبت تے ہے نا۔ کوئی گل نہیں۔ ایتھے نال نال بندہ کوئی نہیں، کیندے نال لگے ہوئے تسی؟ میں چاچا جی اپنے آپ نال لگی ہوئی ہاں۔ تسی کون؟ مینوں پریمی آہندے نے۔ تے ایتھے نال ہی ساڈا گھر ہے، تے میں کلی پریشان ہے، خیر تے ہے؟ خیر ہی ہے جی، ایتھے کسے نوں ملنا ہائی تے اوندے گھر تیکر جاؤں، لیکن او ایتھے ہی مل گئے۔ تے ہن ایتھوں واپس جاؤں اپنے گھر۔ کتھے میرا پت تہاڈا گھر؟ بھوانے۔ تے ہن اتنا تسی سفر کریسو؟ کوئی گل نہیں، میں جاندی ہاں۔ نہیں، نہیں، موسم وی خراب ہے۔ تے مینوں توں اپنا پیو ہی سمجھ، چاچا ہی سمجھو۔ توں چاچا ہے میرا، لیکن ایہہ ہے کہ میرا بھائی میرا انتظار کردا پیا ہونا ہے اور او کافی زیادہ پریشان ہونا ہے۔ ایہہ تاں موسم ہن سردیاں دے دن ہن، انج ہی رہنے ہن۔ تے میں جاندی ہاں۔ او ٹھیک ہے، تے ہک چاچا سمجھنی ہے تے ہک ڈردی پئی ہے بھئی میں نہیں آندی۔ کوئی نہیں مسئلہ، توں آ جا۔ پریشان نہ ہو۔ چلو، میں 10 منٹ آندی آں تہاڈے گھر تے میں مڑ چلی جاساں چاچا، میں۔ ہاں، نالے شاید پریشانی دا حل ہو جاوے تیرا۔ اچھا، ٹھیک ہے چاچو، آؤ اگے لگو۔ اللہ ہی خیر کرے۔ میں آکھیا وی آہی ایس نوں وی میرا پوترا وان گئی ہے تے منجی۔ آ جا، آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیار پھیرو سو۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ تہاڈی بیوی ہے؟ ہاں جی، جی، جی۔ بیٹھ۔ ہور سناؤ، ٹھیک ہے؟ ہاں جی، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ کون ہے؟ اے بھتری ہے تے پریشان۔ اچھا، ابا۔ اچھا۔ اے کون ہے ابا؟ دسنا، جا توں چاہ بنا لے کر۔ چلو ٹھیک۔ ہاں۔ بہہ جا۔ بیٹھا تے۔ چاچا، کوئی نہیں لوڑ چاہ دی۔ کیوں؟ میرا بھرا انتظار کردا پیا ہونا ہے، تے نالے جتنی دیر میں نہیں نا جانا گھر، اتنی دیر اس روٹی کوئی نہیں کھانی۔ او ہے ہی کملا جیہا، مطلب میرے توں علاوہ نہ روٹی کھاندا ہے، نہ چاہ پیندا ہے، اور اس پریشان وی ہویا ہونا ہے میرے واسطے کہ میری بہن صبح گئی آ، ہن تیکر کوئی نہیں آئی۔ گل کر لو، کوئی نہیں، کوئی کسے مگر لگی ہوئی تے نہیں؟ نہیں، نہیں۔ آرام نال گل کر لو، کوئی نہیں مسئلہ ابا۔ پریشان ہے تے اے سمجھ پئی میری بھتری ہے۔ تے کوئی مسئلہ نہیں، اتھے آ گئے، اتھے ہر پریشانی دا حل ہے۔ پتہ نہیں توں مینوں اس قابل سمجھیا کہ نہیں سمجھیا۔ نہیں، تسی اگر مینوں اپنی زبان وچوں نا دھی سدیا، بے شک انجان وی ہو میرے واسطے، میں تہاڈی دھی ہاں تے تسی میرے چاچا ہو، تے ایسا کوئی مسئلہ نہیں، حکم کرو تسی۔ کجھ پریشانی دا حل ایسا ہوندا ہے بھئی دسیاں حل ہو جاندا ہے۔ توں مینوں دس، او مینوں آپ چیچا لگا کھڑوتا میں۔ چاچا، پریشانی نہ ہی پچھیں تاں بہتر ہے، کیونکہ پریشانی عجیب جئی ہے۔ ایتھے دا اک وکیل ہے چھوہر۔ احمد شیر۔ ہاں، احمد شیر اس دا نام ہے۔ توں کیویں جاندا ہے احمد شیر نوں؟ ویسے۔ او میرا بھتریا تے اوہدا پتریر۔ پتریر ہے میرا۔ اچھا۔ اوندے میں اگے اوہدے دفتر وی مگر جاندی ہاں، مینوں او بہت پسند آ۔ میں فیر اوندے گھر تیکر پہنچ آئی، اس میری سپورٹ we کیتی، میں اونوں آکھیا سپورٹ دا۔ تے لیکن میں اونوں نا پرپوز کیتا ہے تے اس مینوں دھو کچھ کے جواب دتا ہے۔ اس آکھیا ہے، میری ہسدی وسدی زندگی جیندے چ توں زہر گھولن آ گئی ہے، جو کہ میں نہیں چاہندا کہ میری زندگی ہسدی وسدی خراب ہو جاوے۔ تے توں اے سوچ وی کیویں لیا؟ میں تیری ہیلپ کیتی ہے، ایندا مطلب اے تاں نہیں کہ توں مینوں ڈائریکٹ ہی پرپوز کر دتا ہے۔ میں اوندیاں بڑیاں منتاں کیتیاں چاچا، بڑے اوندے ترلے پائے، لیکن اس میرے دل the feeling نوں سمجھیا ہی نہیں۔ او اتنا ظالم انسان ہے۔ اونج او اتنا اچھا ہے، اس دا اتنا نام ہے وکالت وچ وی، ویسے وی سنن وچ آندا ہے کہ او بڑے اچھے دل دا مالک ہے۔ اور میں کملی اوندے پیار وچ اتنی پاگل ہاں کہ سمجھ ہی نہیں آندا کجھ۔ بس ایتھے ہی چپ کر جا۔ توں اگے آ کے بیٹھی ہے، میں تینوں اک گل کیتی ہے، اس گھر چ ہر مسئلے دا حل ہوندا ہے۔ ابا، 1 منٹ توں میری گل باقی سن۔ چاچا نا۔ توں پریشان نہ ہو، تیرے مسئلے دا حل کر لیا۔ ابا، 1 منٹ میری گل سن، سائیڈ تے ہو کے۔ ایتھے بہو، تسی بہو، اسی آئے بس 2 منٹاں۔ مسئلے دا حل؟ دس تاں سہی، کیہڑے درالے چ گھتی کھلوتا؟ اے میں درالے تے نہیں پایا۔ ہاں۔ ہر ویلے مینوں آہندا رہندا نا، احمد شیر نال لڑ، احمد شیر یہ تے احمد شیر وہ۔ ہاں۔ انج دا حل کڈھ چھوڑیا ہے، جے چھوہر توں نال لے کے آیا نا، سپ وی مر جاسی تے لٹھ وی بچ جاسی۔ کیویں؟ بہوں سوکھا حل ہے اس دا۔ ہن دسیسیں تے پتہ لگسی۔ تینوں پتہ ہے ابا، اج کل سوشل میڈیا دا دور ہے۔ ہاں۔ ایندا اک بڑا سمپل جیہا حل ہے۔ کن کر۔ چیک کر۔ منہ توں تے توں چگڑ لگنا۔ میں ہن تک نہ کائی گل توں کم دی نہیں کیتی۔ سب الٹا میں تیرے تے چڑھی رہی، میرا دماغ خراب۔ لیکن جیہڑی توں اے گل کیتی ہے نا، ایتھوں پتہ لگا واقعی توں میرا ہے۔ اور آ گل توں بڑی کیتی ہے۔ توں بس اینوں مطمئن کر۔ اینج ہن کم ہویا، ویکھ تے سہی۔ مسئلے دا حل کی کرن گئے؟ مڑ او تینوں بیماری لگ گئی نا، ہوا چ گلاں کرن والی۔ چاچا، بیماری تے مینوں واقعی لگ گئی ہے پیار دی، تے میں اپنے دل دے ہتھوں اتنی مجبور ہاں، میں اس بندے مگر کجھ وی کر سکدی ہاں۔ میں آہنی ہاں بس اے میرا ہو جاوے، لیکن جدوں اج اس مینوں جواب دتا نا، اس میرا دل ڈھا چھڈیا ہے۔ چاچا، توں مینوں اے دس، پیار تاں پیار ہوندا ہے نا، پیار تاں کسے نال وی ہو سکدا اے۔ اور ایہہ دل کملا ہوندا اے، ایہہ روڑی تے وی آ جاندا اے۔ بالکل۔ تے میرا اس تے دل آیا اے، میں اس نال محبت کردی آں اور مینوں اتنی اک محبت اے، میں اوہدی محبت مگر کسے حد تیکر وی جا سکدی آں، اپنے آپ دی جان وی لے سکدی آں اور کسے دی وی لے سکدی آں۔ پیار ذات پات نہیں ویہندا، عمر نہیں ویہندا، کوئی ویلا وی نہیں ویہندا۔ بے شک چاچا۔ ایہہ ہو جاندا اے، نالے کیتا نہیں جاندا، ایہہ ہو جاندا اے۔ ہو جاندا اے، بالکل۔ میں تیری فیلنگ سمجھدا پیا، پیار واقعی تینوں ہو گیا اے۔ لیکن ایندا حل ایہہ اے، اسی اوہدا خون آں، میں اوہدا چاچا، پیواں دی تھاں۔ بے شک، خون تاں خون ہوندا اے۔ تے اوہ جدوں ساڈا نہیں بنیا، تیرا کیویں بننا؟ میں تینوں دسنا۔ کی مطلب چاچا، تہاڈا نہیں بنیا؟ میری دھی اوہنوں بہوں پیار کردی آ اور رشتہ آکھیا ہویا۔ میں بڑے ترلے کیتے، چار بندے وی بوہے تے لے گیا۔ میں کہیا، احمد شیر سمجھ، میری دھی تینوں پیار کردی تے اسی آپو تاں ہیں، خون ہیں، ساڈے چ فرق کوئی نہیں۔ تے اس رشتہ نہ لیا تے اپنی من مانی کر لئی اس، اپنی مرضی کر لئی اس، تے اس اپنی مرضی دا رشتہ کر لیا۔ تے تہاڈی دھی کدے ہے؟ میری دھی زہر لے لئی آ تے مر گئی آ۔ مر گئی آ؟ اس دے مگر؟ ایہہ سچ ہے۔ تے دوسری ایہہ گل ہے، میرا بھرا مر گیا جیہدا ایہہ پتر اے۔ اس موئی مٹی دا سانگا وی نہ ویکھیا۔ پورا ساڈا حصہ ہا، ادھی زمین ساڈی آ۔ تے اس اس زمین تے وی قبضہ کر لیا۔ اس ساڈے پلے ککھ نہیں چھڈیا ہویا۔ تے ایہہ تیرا کیویں حیا کر سکدا اے؟ تیرے نال پیار کیویں کر سکدا اے؟ ایہہ چاچا، سب خواب ہن۔ ہاں، اک گل اے۔ ہاں، جیویں جیویں میں تینوں آکھاں، توں اوویں کرنا۔ جے اگر توں اوویں کرسیں، تے تیرے سارے مسئلے آسان ہو جاسن اور تیری زندگی وی سنور جاسی۔ کی مطلب چاچا، توں مینوں کی آکھسیں؟ مینوں توں دس، میں اونجے ہی کرساں۔ مینوں احمد شیر مل جاوے، اس توں وڈی کیہڑی گل ہے میرے واسطے؟ اوہ گل ایتھے نہیں سمجھاون والی۔ ہاں۔ اوہ میں تینوں فون تے ایزی ہو کے سمجھائیساں، توں وی ایزی ہو جاسیں تے میں وی ایزی ہو جاساں۔ ایہہ گل تینوں تاں سمجھ چ آونی ہے، ٹھیک ہے؟ کجھ گلاں اس طرح دی ہوندیاں ہن کہ جیہڑیاں علیحدگی کرنی۔ ہاں چاچا، خداں نوں وی کن ہوندے نیں۔ تے باقی ایہہ ہے کہ میں ٹھیک ہے، ہن جاندی ہاں تے میں تہاڈی فون دی انتظار ہمیشہ رکھساں۔ اور تسی مینوں فون کریا ہے اور مینوں دسیا ہے اوہ گل۔ باقی جیویں تسی آکھیا نا، اونج ہی ہو جاسی۔ تے باقی پریشان نہیں ہونا میرا پتر، میں تیرے نال۔ ٹھیک ہو گیا چاچا۔ کم ایہہ سمجھ درست ہو گیا۔ باقی صحیح سمجھا۔